اے عہد دی تیاری ابن کثیر البدایہ وچ لکھیا، باقی محدثین نے نقل کیتا، وہ آندے نا آپ انٹری ٹیسٹ ہونا ہے جی، تے انٹری ٹیسٹ ہوندا پیا ہے، 13 سال دے لڑکے لائناں وچ کھلو گئے کہ حضور سانو بھی نال لے جا۔ سرکار فرما تو بھی مڑ جا، تو بھی مڑ جا، اے تیرے جاون دی عمر کوئی نہیں۔ تے اگلی گل ہے نوجوان سنیا جے دل دے کناں نال، حضرت رافع اور حضرت سامورا رضی اللہ تعالی عنہما انہاں دیاں عمراں 15 سال دے نیڑے سن، تے اے پچھلیاں لائناں وچ نا پنجیاں دے بل، پیراں دے پنجیاں بل اچے اچے ہو کے کھلوتے سن تاکہ وڈے ویکھیے تے حضور سانو بھی اجازت عطا کر دیں۔ جدوں واری آئی نہ فرمایا تسی بھی واپس ٹر جاؤ، انہاں کی حضور اجازت دے دو، فرمایا نہیں تہاڈیاں عمراں انیاں کوئی نہیں، تسی موڑ جاؤ۔ اے رون لگ پے۔ حضرت رافع رضی اللہ تعالی عنہ دے بارے تے سفارش آ گئی، ویکھیا جے سفارش کی ہے، حضور رافع نو تیر چلاون دا وال ہے، اے تیر صحیح چلاندا ہے تے نشانے تے لاندا ہے، فرما چل تیر انداز ہے تے اینو اجازت ہے۔ حضرت سمورا بھی روندے روندے آئے، حضور اینو جو اجازت دتی ہے تے میرے تے بھی کرم کرو۔ فرمایا اے تے تیر چلانا جاندا ہے تاں اجازت دتی ہے۔ عرض کیتی حضور میں اے دے نالوں تگڑا واں، میری اے دے نال کول کرا لو۔ سرکار اقدس علیہ الصلوۃ والسلام نے فرمایا کرو کشتی۔ انج محسوس ہوندا ہے جویں حضرت سمورا رافع پاک نو آندے ہون کہ یار تیرا تے کام ہو ہی گیا ہے، جے میں تینوں نہ بھی ٹا سکاں تے ٹہ پئی تاکہ سانوں بھی اجازت مل جائے۔ اے عشق ہے۔